تھوڑے نال 8 وجے دا وعدہ کیتا ہے. سورت یاسین خلاصہ تفسیر اے تواڈے سامنے چونکہ میں پڑھ رہا تواڈی فرمائش تے میں لکھ کے بھیجنا چاہتا ہوں، مگر تواڈے کمنٹس اکثر زیادہ تر بلکہ سارے ماں سوائے ایک آدھے وہ آئے نے کہ تسی لائیو پڑھو لکھو نہیں، جو کئی غلطی بھی ہو سکتی ہے اور یہ قرآن مجید ہے. اس واسطے میں لائیو پڑھ رہا ہوں، امید ہے تسی ویکھ رہے ہو سو اس تے کمنٹس بھی کر سو، اینو سمجھے سو بھی صحیح تے اس تے عمل بھی کر سو. سورت یاسین پہلی مکمل آیت ہے یاسین. ایدی تفسیر معنی اس دے صرف اور صرف اللہ جانتا ہے. کچھ انج دے کلمات ہیں قرآنی معانی جہناں دے مضمرات ہیں. قرآن وچ چند جگہ تے آئے انہاں نوں وعدے مقطعات ہیں. انہاں دا مفہوم عالم الغیب اللہ ہی خوب جاندا ہے. اجاز قائم مراد اس تو ہمیشہ رکھنا قرآن دا ہے. اے لفظ یاسین ہے مرکب مقطع دو حرفی یا تے سین ہے. خدا مخاطب یا محمد ارائے باز مفسرین ہے. قسم دے معنی مراد لہن کناں نے تفسیر اپنی اندر کسے نے یا سید البشر تے کناں نے انسانیت دا رہبر. اے اسم اللہ یا اسم احمد یا اسم سورت یا اسم قرآن لغات تیوج تے ابن عباس دے مطابق مخاطب انسان. شاہ ولی اللہ دی نگاہ وچ ایک قسم دا انوکھا راز ہے جدا مقدس کلام دے وچ تے سورہ یاسین وچ ظہور ہے. شاہ ولی اللہ دی نگاہ وچ ایک قسم دا انوکھا نور ہے جدا مقدس کلام دے وچ تے سورہ یاسین دے وچ ظہور ہے. یوم میثاق والاشارہ ہے فخر قرآن دا تے اجاز ہے. بس اللہ ہی خوب جاندا ہے معنی کیا ہن تے کیا ہے راز ہے. اے دشمناں لئی کھلا ہے چیلنج تے مومناں لئی رہے نجات ہے. اے حرف قرآن دا ہن خلاصہ اے مغز و جوہر ایمانیات ہے. مقطعاتاں تو صورتاں دا شروع کلام اللہ دا اجاز ہے. انہاں نوں للکارنا ہے مقصود علم فہمی تے جین ناز ہے. ہر ایک بیان دا نچوڑ ہوندا مقطعاتن قرآن دا ناز ہے. قرآن دا اسرار تے رموزن اے اللہ دا ایک خفیہ راز ہے. اے سورہ یاسین دل قرآن دا تے دل نبی کائنات دا ہے. جہانہ دے دل دے ذکر کولوں قرآن دے دل دی ابتدا ہے. نگاہ فقرچ حبیب نو رب بلایا ہے لوڈے نا وراہی. او میرا والشمس والضحاہا او میرا تاہا او میرا یاسین. غرض ارازن محبتاں دے شعور علم و عقل دی بس سے اے چوچلے پیار دے نے سارے انہاں دی اپنی نرالی چاسے. مفسریناں دی سوچ اپنی انہاں دی محنت شبے تو بالا. مگر اے اللہ دے راز اپنے اسے نو ہے علم لا محالہ. دوسری سورت دی دوسری آیت ہے جی والقرآن الحکیم، جس کا مطلب ہے قسم قرآن کی جو حکمت سے بھرا ہوا ہے. قرآن دی قسم ہے جو حکمتاں نال بھرے ہوا ہے. قواعد عربی لغت دی رون المراد واو کنو قسم میں جویں کہ حامیم والقرآن جویں ہے والطور والقلم میں ہے. ال جڑے لفظ نال لگدا او ویندا بن اسم معرفہ ہے.
ہے ال تو ظاہر قرآن مخصوص دی قسم رب اٹھا رہا ہے یہ لفظ قرآن قرآ دے کولوں کہ لفظ لڑیاں دے وچ پرونا کسے بھی ترتیب خاص دے وچ حروف و کلمات نو سمونا اے باز علماء دی سوچ جتنی کتب سماوی تھیاں رقم میں اے باز علماء دی سوچ جتنی کتب سماوی تھیاں رقم میں اسے تو قرآن نام رکھیا جو اے دے اندر سبھی نظام میں اے صفت قرآن دی الحکیم مراد اس تو ہے لاجواب سراپا حکمت شبے تو بالا اے محکم و مستند کتاب اے قرآن دی عظمت دے نال ہوندی ہے سورہ یاسین دی ابتدا ہے اے او کتاب جدی صداقت دا خالق اکبر ہے خود گواہ ہے اے حکمتاں دی کتاب محکم خدا دے ذمے اے دی حفاظت ہے منہ تے جل کے ذلیل ہوندا جے کفر حملے دی کردہ جرات نہ پہلو اس دا کوئی بھی تشنا معاملاتن معاشیاتن تمدن اخلاق دینیاتن سیاسیاتن یا واقعاتن کل آسمانی کتب صحائف سب اپنے وقت سلا جواب مگر او وقتی تکسری آہن قرآن فقط دائمی کتاب او عرش لکھیاں لکھائیاں آئیاں فقط قرآن دا اے معجزہ ہے جو قلب احمد تے تھوڑا تھوڑا ترے وصال اندر اتریا ہے نہ موسیٰ جھلیا نہ طور جھلیا نہ لوح محفوظ دا ہے وایا جلال سوکھا پچاونا نہیں ہے قلب اطہر تے رب دا سایا سماجی زندگی یا آپ دی یا کہ پہلو اخلاقی بے مثال سماجی زندگی ہے آپ دی یا کہ پہلو اخلاقی بے مثال نہ پہلے بے ست تو نقص کوئی نہ بعد بے ست دے کوئی خلل کفار مکہ دے سامنے بچپن لڑک بناتے جوانی بیتی کسے مخالف نے پورے خطے کسے بھی پہلو تے ہوئے نہ کی تھی جدن کسے نو کسے قسم دی جدن کسے نو کسے قسم دی نہ آپ دے وچ کمی ملیے قرآن و بے ست طنز کیتا نہ اے ہے سچا نہ تو نبی نہ اے کلام ربی نہ تیتھے آئی کدی وحی اے سب بناوٹ شاعری اے دعوت تیرا دیوانگی ہے او میرے یاسین قسم ہے مینو قرآن محکم دی ندرتاں دی جھلک کے جو میری قدرتاں دی شہادتاں دی تے حکمتاں دی اسے قرآن کریم دے سلسلے دے ایک واقعہ ایرانی عبداللہ بن مکفہ زمانے اپنے دا شاہ دیبا رعایہ وچ بھی ہدھوم اوستی تے ویلے دے شاہ دے بھی قریبا او دے تے لوگاں نے زور پایا تیار کر ہے کلام ایسا نہ فرق ذرہ برابر ہووے تے ہووے بالکل قرآن جیسا کیا اوہ نے اے گل امنا کیتی تے سال پورے دا خرچہ منگیا آرام دے جا علیحدہ کمرہ قرآن دا نالے نسخہ منگیا مطالبے پورے کیتے سارے جو کفر دی ہا بقا دا مسئلہ نہ سال پورا او باہر آیا او دی چونکہ انا دا مسئلہ کلام جستم تیار ہویا وڈی ادا نال آیا باہر وڈے ہی دعوے دے نال آکھن لگا ہے قرآن دے برابر اکڑ کے اٹھیا مچل کے چلیا گلی دے وچوں تھیا گزر رہے ہاں انا ہویا غرور دے وچ نہ اگے پیچھے دی کائی خبر رہے ہاں ایک بچی قرآن پڑھ دی سہر دے ویلے ہاں کھڑکی کھلی سنی حکایت تے کپ کپایا وجود کمبیا تے ہوش بھلی کولنی الفاظ تے ہم مبنی قرآن مقدس دی پوری آیت پر اکی اقسام تے ہم مبنی او دی فصاحت او دی بلاغت کلام میرے نو تے نگل گئی ہے میری توبہ بس ایک آیت کتاب پھاڑی تے جاری ہویا زباں اتے کلمہ شہادت کل تو تیسری آیت انشاءاللہ تعالی ثم انشاءاللہ